حضرت سیدنا علی مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ نو ہی پتہ سی حسین پاک نال کی ہونا ہے. میرے دوستو توجہ کرو، کوفے دے اندر جاندے علی پاک نہر فرات دے کنارے تے چلنا شروع ہو گئے. آپ دے نال آپ دا ایک غلام ہے. آپ ایک میدان دے اندر پہنچے. میدان دے اندر پہنچ کے آپ نے زمین تو مٹی اٹھائی، مٹی نو سنگنا شروع کیتا. آدم پوچھتا حضرت جی کی سنگی جاندے ہو؟ فرمایا میرے پتر دے اونٹ ایتھے بیٹھے نے. پھر آپ نے زمین دی مٹی چکی سنگنا شروع کیتا. پیر علی فرمایا ایتھے خیمے لگنے نے. پھر ایک جگہ دی مٹی چکی سنگنا شروع کیتا تے اکھاں چ آنسو آ گئے. آدم پوچھا حضرت جی روئے کیوں ہو؟ فرمایا ایتھے میرے حسین دا لاشا ڈگنا ہے. سارے انوشی کی ہون والا ہے. علی پاک نو بھی پتا ہے، سیدہ فاطمہ طیبہ طاہرہ نو بھی علم ہے. مدینہ پاک چھوڑیا ایک لوکا نے